مقام دی شہادت دے فوراً بعد بیت المقدس دے اندر جیڑا بھی پتھر اٹھایا جاندہ او دے نیچے تو خون ابل دے. مفسرین سیرت نگار اور تاریخ نگار لکھ دیں کہ یہ جڑی شام دے ویلے مغرب دی طرف آسمان تے سرخی ہوندی ہے نا، امام ابن سیرین نے ارشاد فرمایا کہ امام حسین دی شہادت تو پہلے اے آسمان چ سرخی نہیں سی. یہ جڑی شفق دی سرخی ہے اے امام حسین دی شہادت دے بعد آئی کہ روزانہ شام نو سورج ڈوبدا بھی حسین دی یاد چروندا ہے. گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے فوراً بعد انہاں یزیدیاں ظالمہ نے امام علی مقام دے جسد اقدس اسے جسم پاک دے اتے گھوڑے دوڑا دیتے. عربیاں دا قانون سی کہ جدو کسے نو اپنے دشمن نو او دے مرد تو بعد انہوں توہین کرنا چاہندے سن تے او دی لاش تے گھوڑے دوڑان دے سن تاکہ او دی مزید توہین کی جائے. ان ظالمہ نے اعلان کیتا کہ جدی لاش ہے اٹھا کے لے جاوے کیونکہ اسی گھوڑے دوڑان لگے ہیں. لوگ اپنی اپنی لاشاں دے وارث بن کے آئے. حضرت حر دا قبیلہ آیا تے حضرت حر دی لاش مبارک نو اٹھا کے لے گیا. سارے اپنے اپنی لاشاں لے کے ٹر گئے وارث. پر حسین علی مقام تے آپ دے پتراں تے بھانجیاں تے بتیجیاں دی لاشاں بکھریاں پئیاں نے کیونکہ انہیں دی وارث تے یا سکینہ سی تے یا زینب تے یا زین العابدین سی. گرامی قدر حضرات، ظالمہ نے پھر گھوڑے دوڑائے. اپنے گھوڑا دیا ٹاپاں دے نال انہاں امام علی مقام دیاں ہڈیاں مبارک توڑ دیتیاں. جس میں اقدس دے جتنے ٹکڑے کر سکے انہاں ظالمہ نے کیتے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ دیتے آپ دے رفقا دے سر اقدس انہاں دے تن تو جدا کر دیتے گئے. امام حسین دے سر اقدس دی توہین اس طرح کر رہے کہ آپ دے سر اقدس نو انہاں نیزیاں دیاں نوکاں تے لٹکا لیا. گرامی قدر حضرات، پر دوسرا رخ کیے ادھر میرے امام علی مقام دی لاش دے گھوڑے پہ دوڑان دینے تے ادھر خیمے چ میرے امام دی بہن زینب اثر دی نماز بھی پڑھ دی. کربلا والے دا نال نال اصول ضابطہ قانون انہاں دی محبت دین بھی نال لے جو. امام زین العابدین فرما دینے کہ ساڈا قافلہ مدینے تو ٹریا اسی مکے آئے. مکے تو ٹرے تے اسی کربلا آئے شہادت دے کے قیدی بن کے کوفہ تے دمشق گئے تے اتھو واپس مدینے آئے. آپ فرما دینے نہ 6 مہینے دے اندر انیاں مصیبتاں دے باوجود میں اپنی پھپھو زینب دی ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں بیکھیا. میرے امام دی بہن زینب اثر دی نماز دے سجدے پہ کر دیئے. جنہ موقعوں تے عورتاں وین کر دیا نا انہاں موقعوں تے حسین دی بہن زینب سجدے پہ کر دیئے. جے امام حسین دے آخری سجدے نو لکھاں سلام نے نا تے لکھاں سلام نے پھر زینب دے سجدے آنو بھی. عورت ہمت صبر کٹھا نہیں ہوتا. اور سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انہیں شہادتہ کروا کے بھی اثر دی نماز پہ پڑھ دیا. ان ظالمہ یزیدیہ نے میرے امام علی مقام دے خیمے نو اگاں لا دیتیاں. امام حسین دے ہاتھ مبارک چ جڑی انگوٹھی سی نا، ایک یزیدی ظالم انگوٹھی اتار دا، انگوٹھی نہ اتری تے انگلی اتار کے لے گیا. امام علی مقام دی بیٹی سیدہ زینب خیمے دی اوٹ چ رو رہی اپنے بابا نو یاد کر کے. 2 گٹھڑیاں سن میرے امام دے خیمے چ، گٹھڑیاں بھی لٹ کے لے گئے. سیدہ سکینہ رو رہی اپنے بابا وال ویکھ کے. ایک ظالم یزیدی کول تو گزریا، سیدہ زینب دے کنہ دیاں والیاں کھچ کے لے گیا تے سکینہ دے کنہ چ خون دا فوارہ نکلے. جدو سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا. سکینہ دوڑ کے اپنی پھپھو ول گئی. سیدہ زینب نے جدو اثر دی نماز دا ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی تے رو کے کہنے لگی پھپھو امی ایک ظالم میرے کنہ دیاں والیاں اتار کے لے گئے، اب دیکھو میرے کنہ چ خون پہ نکل دے. سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے. عرض کر دیئے سیدہ پانی پی لے. پانی وال ویکھیا تے ویر دی پیاس یاد آئی.
پیالہ ہٹا کے فرمان لگیاں بی بی جدہ ایڈا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاندہ. اس عورت نے عرض کی تھی میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں وہ خون دے کے کربلا چے حصہ پا گئے، میرا پانی قبول کرو سیدو، میرا بھی کربلا چے حصہ پہ جائے. سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا تے خیال آیا کہ او 13 سال دا میرے ویر دا زین العابدین بے ہوش ہے بخار دے نال تے ہووے نہ تے اپنے ویر دے پتر زین العابدین نو پانی پی لاواں. نوجوانوں سیدہ زینب رضی اللہ تعالیٰ نہ پانی دا پیالہ لے کے خیمے دے اندر آئیوں. زین العابدین بخار نال بے ہوش نے سیدہ زینب نے سر چکے اپنی گودی دے اندر رکھے آؤ، فرما دیا اٹھ وے پترات یتیم ہو گئے ہیں. زین العابدین دے لب ہلے فرمان لگے کون ہے جیڑا پردیسیاں نال پیار پیا کرنا ہے. فرما دیا وے پترات اٹھ تیری پھپھو زینب آئی آؤ، اٹھ وے پترا یتیم ہو گیا پانی پی لائی. زین العابدین نے اپنے لبا دے نال پیالہ ہٹایا. واہ صبر والے ہوں کہن لگے پھپھو امی تسا پانی پیتا یا نہیں پیتا؟ فرما دیا میں پترا تو چھوٹا پہلے تو پی لائی. زین العابدین نے عرض کی تھی پھپھی اما جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری بہن سکینہ نو پلا دیو، او میرے نالوں بھی چھوٹی ہے. فرما دیا میں پانی لے کے سکینہ دے کول آئی، سکینہ دے لبا دے نال پانی دا پیالہ لگایا. سکینہ ہٹا کے کہن لگی پھپھی اما پہلے میرے ویر زین العابدین پلایا جائے. فرما دیا نہیں بیٹی میں پانی لے کے گئی سا، وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے. سکینہ نے پھپھو کو پیالہ پکڑے آؤ، کربلا بل دوڑ پئی. سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں بیٹی کتھے چلی ہے؟ سکینہ مڑ کے کہن لگی پھپھی اماں جے پہلے چھوٹیاں ہی پانی پینا ہے میں اصغر نو پلاؤن چلی ہاں. او میرا ویر میرے نالوں بھی چھوٹا ہوئے، میں اپنے ویر نو قبر چ پانی پلاؤن چلی ہاں. خیمیاں والے دیاں چیخاں نکل گئیاں. سکینہ نو ٹھوکر لگی، پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا. کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا. حسین دی سکینہ پھر پیاسی رہ گئی. نیازاں فرما دے نہیں اے طاقت ہوندیا انہاں زور نہیں لایا، او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹرے گئے. اے دین دنیا دے سائیں سیدہ زینب سیدہ زینب جا کے نہ تے سکینہ نے چکے گودے چلے آ کے نہ تے اپنے خیمے چ بیٹھیاں تھپکی دے رہیاں. ادھر مغرب دی نماز دا ویلا ہویا نا، سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز دی نیت کی تھی. نماز تو جدو وظائف تو فارغ ہوئیاں تے فرما دیا میں ویکھیا تے خیمے بچ کدھرے سکینہ نظری نہ جاوے. فرما دیا میرا دل ڈھول دے حسین دی بیٹی میرے ویر دی بیٹی میری جان سکینہ کتھے گئی. آپ فرما دیا میں ایک خیمے دوسرے چ تیسرے چ ڈھونڈ رہی ہیں سکینہ نظری نہیں آ رہی. کنا بچ حسین دی وہ آخری گل پہ گونج دیئے میری سکینہ دا خیال رکھیا جائے. سیدہ زینب فرما دیا ادھر عشاء دی نماز دا ویلا ہو گیا. آپ فرما دیا میں عشاء دی نماز پڑھی نا، ادھر یزیدی ظالم اپنی جھوٹی فتح دا جشن منا رہے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ تے نبی دے پتران دیاں لاشاں او کربلا دے میدان چ بکھریاں پیاں نے. نوجوانوں سیدہ زینب فرما دیا عشاء دی نماز پڑھ کے میں پھر سکینہ نو ڈھونڈ رہی، سکینہ نظری نہ آوے. سیدہ زینب فرما دیا میں ڈھونڈ دیا کربلا والے ٹری جا رہی.
आ फरमा दिया ने अंधेरा भी गहरा हो गया, सकीना भी किधरे नहीं पे मिलती। फरमा दिया मैं टुरी टुरी करबला दे मैदान च आई, मैं वेख्या मेरे हुसैन दी सकीना अपने बाबा दी लाश दे कदमां नाल लिपट के लेटी है। रो के फरमा दिया नी सकीना नी बेटी इत्थे की पई करनी है। सकीना अपनी फुफू नूं जफा मारिया, कहन लगी फुफी अम्मा तुहानू पता मैं बाबा दे सीने ते सोनी हूं, मैं अपने बाबा दे सीने ते सौ नहीं हूं। फरमाया नी सीने ते सौन वाली है, अज कदमां च क्यों लेटी है। अर्ज की दी पुप्पो जान सीना सारा तीरा नाल छलनी हो गया है, सीने ते जगह नहीं मिली, मैं अपने बाबा दे कदमां च सौ गई हूं। सैयदा ज़ैनब फरमा दिया मैं खेमे वाल लेके टुरी। सकीना मुड़ के कहन लगी बाबा खेमे च फेर जावांगी, जे वादा करो रोज सीने ते सुलाया करोगे। नौजवानों सारे चीखा मार के रो रहे। सकीना बाबा बाबा कर दी है। अज पहली रात है जड़ी ज़ैनब ने अपने वीर दे बगैर गुजारनी है, जड़ी सकीना ने बाबा बगैर गुजारनी है। निया साहब फरमाते ने ओ घड़ी रल बैठन वाली जद याद बंदे नो आवे, कसम खुदा दी कसम खुदा दी ओ चीर कले जा जावे। आर पे खड़ी फरमा देने लंबी रात बिछोड़े वाली ते गुजरी से परिया दी खबर ले आवे कौन मोहम्मद ए सजना दूर गया दी। सकीना नु लैके खैमे दे अंदर आईयां। आ फरमा दिया मैं गोदे च लैके ना ते थपकियां दे के सुलाया। औलादा वाले 7 साल दी बच्ची होवे जिन्हें कदे सफर कीता ही ना होवे, ओ किथों मक्के मदीने तो टुरी ते मक्के आई। ओ 7 साल दी लाडली जी बच्ची जेड़ी मक्के तो टुरी ते करबला तक आई। उन्हें चाचे दे बाजू कटदे वेखे, उन्हें वीरां दियां बोटियां होंदियां वेखियां, उन्हें अपने बाबा दी लाश ते घोड़े भी दौड़दे वेखे। पता नहीं सैयदा सकीना नु अल्लाह ने किवें दा हौसला दिता होवेगा। अद्धी रातों रात ढली ते सैयदा ज़ैनब फरमादियां मैनू ख्याल आया ये जंगल बियाबान है ते इत्थे कोई जानवर कोई दरिंदा आके साड़ियां लाशां नू नुकसान ते तौहीन ना करे ते मैं पैरा ना देवां। नौजवानों 10 मुहर्रमुल हराम गुजरिया ते जिहड़ी 11वीं मुहर्रम दी रात आई ना पहली रात, सैयदा ज़ैनब फरमादियां कि मैं एक तलवार पकड़ी, ओ इमाम हुसैन वाली तलवार, ओ जिहड़ी बाबा मौला अली वाली तलवार सी। तलवार पकड़ के ना ते सैयदा ज़ैनब पहरा पईयां देदियां लाशां इकट्ठियां कर रही। एक लाश औथ चुक के लियांदियां ते लिया के इकट्ठी कर दिया। कदे आउं दी लाश उठा के लियांदियां, कदे मुहम्मद दी, कदे अब्बास दे, कदे कासिम ते कदे अकबर दी। सारियां लाशां 71 लाशां दा ढेर 72 लाशां दा ढेर लगाया सैयदा ज़ैनब ने। उस औरत ते उस बीबी दा हौसला वेख। 72 लाशां दा ढेर लगा के ना ते सैयदा ज़ैनब पहरा पईया दे दिया। अचानक आपनो ना अद्धी रातों रात ढली ते एक साया नजर ही आया। ज़ैनब ज़ैन अब जे फारसी विच ज़ैन अब पढ़िए ते दा मतलब बनदा है बाप वर्गी। बेटी अली दी ते बाप वर्गी। सैयदा ज़ैनब हौसलियां दा पहाड़, हौसलियां दा ते सबर दा कोहे हमालिया। आप साहिब अल वेख्या ते पुकार के फरमान लगियां वे आउन वालिया वे जरा ध्यान न लावी अगे मुहम्मद दे शेर सुते होए ने। वेखी किधरे तेरी सवारी दे टापा दे नाल इन्हां दी लाशां दी तौहीन होवे। आपने वेख्या कि सवार तुरे आ रहा, जदों करीब आया तो आपने वेख्या उहदे चेहरे ते नकाब है। उन्हें आके ना 2 निक्कियां निक्कियां लाशां वाल इशारा किया ते पुछदा ए लाशां किदियां ने? मां सी ना?
तड़प के फरमान लगी मैं परदेसां दे पुत्रां दियां लाशां ने। उन्हें पूछया आ दो लाशां किदियां ने? फरमान लगी मेरे वीर हुसैन दे पुत्रां दियां लाशां ने। पूछया ओ लाश किदी है? आख्या मेरे वीर हसन दे पुत्र दी लाश है, ओ अब्बास दी लाश है, ओ कासिम दी लाश है, ओ अकबर दी, ओ ते मुहम्मद लेटे ने। आउन वाला टुरया जा रहा। सैयदा ज़ैनब आवाज़ दे के फरमान लगियां वे आउन वाले जांदी वारी दस जा तू कौन है? उन्हें अपने चेहरे तो नकाब हटाया ते नाले आवाज़ दे के आख्या मारे आवाज़ नबी ने अगों ए फरमान सुनाया तुझ गरीब दा नाना बचड़ी तेरा पैरा वेखन आया। सैयदा वे के फरमान लगी नाना आए ने। अर्ज कर दिया नाना जी आ मेरा पुत्र अकबर जय, ओ मेरा पुत्र औंते मोहम्मद जय, ओ मेरा लाल कासिम जय। नाना जी जेड़ा हुसैन दा मुंह चुमदे रहे हो ओ वेखो अज उस चेहरे दे उत्ते इन्हां ज़ालिमां ने करबला दी रूह टूट जमाई जय। अर्ज कर दिया नाना जेड़े हुसैन नूं मोढ़ियां ते चुके फिरदे रहे हो इन्हां ज़ालिमां ने हुसैन दियां हड्डियां तोड़ दित्तियां जे, मेरे वीर हुसैन दे टुकड़े कर दिते ने। रो के कहन लगियां नाना अज आए उस बदला लैके जाया जे। प्यार करके फरमाया नहीं धीए रोना मैं हुन नहीं आया, मैं सवेर दा करबला दे अंदर सा। अज मैं वेखना चाहता सा इम्तिहान लैन वाला किवें लैंदे देन वाले किवें देंदे। अज सवेर दा ही वेख रहा सा ओ जेड़ा बेनियाद है किवें इम्तिहान लैंदा ते मुहम्मद दे पुत्र किवें इम्तिहान देंदे। अज मैं अपने पुत्रा दे इम्तिहान आप दिलवान आया सा। सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा ने वो रात इंजी गुजार दी थी। 11 मुहर्रम दी सवेर तुलू हुई ना, इन्हां यजीदियां ज़ालिमां ने अपनियां लाशां ते दफन कर लईयां, पर रसूलुल्लाह दे पुत्रां दियां ते उन्हां दे हवारियां दियां लाशां उंजी करबला दे मैदान च बिखरियां। इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हो दे काफिले दा ऊंट ज़बह कीता। दोपहर दा खाना खावन लगे यजीदी। इमाम हुसैन दे काफिले दा ऊंट ज़बह करके ना जदों सालन बना के ते ऐन वक्त ते खाना खान बैठे, सारा सालन खून बन गया। उहदे चों इतनी बदबू आई कि कोई खान दे काबिल ही नहीं। एक यजीदी जालिम ने आके ना ते हजरत इमाम ज़ैनुल आबिदीन नूं कोड़ा मारिया ते कोड़ा मार के कहने लगा तू दस्सिया क्यों नहीं कि तेरा ऊंट बीमार है? आपने फरमा क्यों? कहने लगा सा तेरा ऊंट ज़बह करके ते सालन बनाया, इतनी मेहनत की ते सारा सालन खून बन गया। आपने फरमाया मेरे काफिले दा ते कोई ऊंट बीमार नहीं। फरमाया जालिमो मेरा केड़ा ऊंट ज़बह कीता जे? एक यजीदी जालिम बोल के कहने लगा ओ जेड़ा कितार दे अंदर 5वें नंबर ते ऊंट सी असा ओ ज़बह कीता है। ज़ैनुल आबिदीन दी चीख निकल के रोके फरमान लगे जालिमा उन्होंने क्यों ज़बह कीता ही? उस ऊंट ते बह के मेरा वीर अकबर मदीने आया सी। सैयदा ज़ैनब फरमान लगियां ज़ैनुल आबिदीन पुत्रा इन जालिमां नूं कह दे कि कानून बदल गए जे, असां जितना ज़बह होना सी तुसां सानू कर लिया, हुण ज़बह होण दीयां वारियां तुहाड़ियां आ गईयां जे। अल्लाह दी कुदरत दा कानून बदल गया। हुण रब ने हुसैन दे काफिले दा कोई जानवर भी ज़बह नहीं जे होण देना। हुण वारियां तुहाड़ियां, साडे इम्तिहान मुक गए, तुहाडे शुरू हो गए जे। नौजवानों मैं इख्तिसार नाल अर्ज करा, जदों 3 दिन करबला दे मैदान च रह के ना जालिमां ने अपनी लाशां दफन कीतियां, इमाम हुसैन ते आप दे रुफाका दियां लाशां ओवें बिखरियां, सर उतार ले नेज़ियां दी नोकां ते लटका के जदों काफिला करबला तो टुरन लगा ना ते रसूलुल्लाह दियां बेटियां नूं कैदी बनाया गया। सैयदा ज़ैनब वर्गियां शहजादियां नूं जदों कैदी बनाया गया, रसूलुल्लाह दे घर विच पलन वालियां और जिन्हां दे सिर दा बाल कदे आसमान दे चंद ते सूरज भी नहीं वेखिया, उन्हां नूं जदों कैदी बनाया गया। इमाम ज़ैनुल आबिदीन 13 साल दे इमाम हुसैन दे पुत्र दे पैरां विच बेड़ियां पा के हत्थां च हत्थ कड़ियां पा के
باپ دے سر والا نیزہ زین العابدین نو پکڑا دیتا باپ دے سر وچوں خون دے قطرے پتر دے چہرے تے پہ ڈگدے نے لیاؤ تاریخ وچ کوئی ایویں دا منظر کہ باپ دے سر وچوں خون نکلدا ہوئے تے پتر دے چہرے تے ڈگدا ہوئے واہ زین العابدین تیرے حوصلیاں تو بھی قربان جاواں 40 اونٹاں دی قطار اونٹاں تے پلان بھی نہیں رکھے گدیاں بھی نہیں رکھیاں ننگیاں اونٹاں دیاں پشتاں تے محمد دیاں بیٹیاں نو بٹھایا کہ انہاں نو ہڈیاں چبن اونٹاں دیاں انہاں نو تکلیف ہوئے رسول اللہ دیاں بیٹیاں نو بہواں نو اطرت رسول نو انہاں ظالماں نو اونٹاں دیاں ننگیاں پشتاں تے بٹھایا قافلہ ٹرن لگا نا جدو کربلا دے میدان چ ٹرن لگا 40 اونٹاں دی قطارے تے جدو سیدہ سکینہ دے بیٹھن دی واری آئی او 40ویں اونٹ تے واری سکینہ دی آئی سب تو پہلے اونٹ دے اگے اگے امام زین العابدین نو پیدل ٹوریا بیڑیاں پا کے ٹوریا باپ دے سر والا نیزہ ہاتھ چ پکڑا کے ٹوریا سیدہ زینب فرمان لگیاں پترا انہاں ظالماں نو کہہ دے تساں ساڈی کوئی نہیں منی ایک من لو جدو کربلا چ ٹرن لگے تو میری ویر دی لاش دے کولو گزریا جے میں جانتی واری اپنے ویر حسین نو مل جاواں نوجوانوں میں کیڑا رنگ پیش کر رہا ہوں اے بی بی زینب قیدن بنے کے آئے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی جڑے ویلے یزید امام حسین دی لاش دے قریب تو قافلہ لے کے گزرے سیدنا امام زین العابدین اپنے باپ دی لاش تے لیٹ گئے سیدہ زینب اونٹ تو نیچے آ گئی آگے اپنے ویر نو جفا مارے فرما دیاں بے ویرا ٹر چلیاں بے ویرا اٹھے اپنی بہن نو جاندی بری سینے لا لے تے ویرا اسی ٹر چلے اج میرے کو توفیق ہوندی میں تیری قبر بنا کے جاندی پر ویرا میں کی کراں انج میں جدوں مدینے جاواں گی جا کے میں نانے نو سارے حال سنا کے آواں گی عرض کر دیا نے بے ویرا اج کدے مینوں رب توفیق دیندا میں ایویں دی بددعا کر دی سارے یزیدی کربلا چ مر جاندے پر اسی اج اوویں راضی ہاں جویں خدا راضی ہے اج اسا صبر کرنا ہے اے اپنا ظلم کری جان اسی اپنے صبر کر کے وکھاواں گے نوجوانوں میں کیڑا رنگ دیواں سیدہ زینب نے قیدی بن کے نوجوانوں جڑ ویلے کربلا چ ٹریاں عاشق دی روح تڑپ گئی تے عاشق بول کے کہندا سانو پتہ کی ویر دی لاش جس دم اے چھڑ کے ٹر دیے بہن تے کی ہاں دا پوچھو زہرا تو پتر دی لاش تے جدوں تڑفے حسین پہ کی ہوندا پوچھو زہرا تُنے دے دینوں کے تے جدوں تڑفے حسین پہ کی ہوندا سیدہ زینب دا قافلہ کربلا چ جا رہا نوجوانوں میرے نبی دے پتراں دیاں لاشاں میں کربلا چ بکھریاں نے قافلہ جڑ ویلے ٹردا ٹردا کربلا چ نکلے نوجواناں راج اک بازار آیا ایک قصائی بکری پیا ذبح کردا امام زین العابدین نے بکری ذبح ہوندی ویکھی تڑپ کے فرمان لگے او قصائیا ٹھہر جاؤ انہوں پانی پلایا ہی کہ نہیں قصائی کہن لگا جی مینوں پتہ ہے مینوں مسئلہ یاد ہے کہ جانور ذبح کریے انہوں پانی پلا کے کری دے فرمان دینے ہو ظالموں او جانورانوں پانی پلا کے ذبح کر دے سانوں پیاسا ہی ذبح کر دیتا جے نوجوانوں قافلہ ٹردا لگا جا رہا بازاراں چ گزر دے جا رہے امام زین العابدین نیزہ پکڑ کے اگے اگے جا رہے میرے امام دی بیٹی سکینہ 40ویں اونٹ تے بیٹھی ہے او بیٹی جڑی ہر ویلے بابا دی گود وچ کھیڈن والی نوجوانوں جدوں شام دا اندھیرا ہویا سکینہ دور اپنے بابا دا چہرہ ویکھدی ہے کدے نیزے دی نو
लोग ते हुसैन दा सिर नीवा हो जाता है। ते सकीना उड़ते उठ के खड़ी हो जाती है। किधरे बाबा नजरी आ जान, सकीना बाबा बाबा करके रोंदी है। जदों अंधेरा हो गया सकीना में बाबा नजरी नहीं आ रही। सकीना ऊंट दी पुश्त ते उठ के खड़ी हो गई। उन्हें जड़े वेले वेख्या बाबा नजरी नहीं आ रही, सकीना रो के कहन लगी बाबा मैनू चेहरा नजरी नहीं आ रहा। एक यजीदी ने सकीना दे चेहरे ते थप्पड़ मारिया। हुसैन दी बेटी सकीना ऊंट तू जमीन ते डिग पई। औलादा वाले काफिला टुरदा जा रहा। सकीना बाबा बाबा करदी रोंदी जा रही। मेरे इमाम दा काफिला टुरदा जा रहा। अचानक हुसैन दे सिर वाला नेज़ा जमीन च खुब गया। यजीदी जोर लगांदे ने, नेज़ा उखड़दा कोई नहीं। एक यजीदी ने आके ज़ैनुल आबिदीन नूं कोड़ा मारिया। कहन लगा पुछ अपने बाबे कोलों टुरदा क्यों नहीं। ज़ैनुल आबिदीन ने हाथ जोड़े, अर्ज कीती बाबा हुण कोड़े नहीं खादे जांदे हैं, बाबा दसो टुरदे क्यों नहीं। हुसैन दे लबां च आवाज़ आई, पुत्रा किवें टुरा, मेरी सकीना ही ऊंट तू डिग पई। इमाम ज़ैनुल आबिदीन कहन लगे फुफी अम्मा मेरे पैरों विच बेड़ियां ने, जरा दौड़े आ जाए वेखिया जे सकीना किथे रह गई है। नौजवान रात दा अंधेरा, सैयदा ज़ैनब जड़े वेले काफिले दे पिछे आईयां, वेखिया निकी जी सकीना रेत ते लेटी है। तेरे के कह रही है अकबर वीरा मैनू ले जाओ, कासिम वीरा मैनू नाल ले जाओ। जदों कुछ दी आवाज न आई ते रो के कहन लगी बाबा तुसी ठहर जाओ, सकीना डिग पई जाए, बाबा अपनी सकीना नाल ले जाओ। सैयदा ज़ैनब ने सकीना ने चुके सीने नाल लाया, अपने ऊंट ते ले आके गोदी च बैठा के थपकियां दे रही। सकीना निके निके सवाल कर दिए, कहती है फुफी अम्मा बाबा ने कदों आना है, असा मदीने कदों जाना है, मैं अपनी बहन सुगरा को जाना है। सैयदा ज़ैनब सीने लगा के रोई जा रही हूँ। तेरे बाहू दे कलम दी नोक दे अर्ज करा, आप फरमाते ने चढ़ वे चन्ना वे कर रोशनाई, तारे जिक्र करें दे तेरा हो, तेरा जिक्र करें दे तारे वो गलियां दे बिच फिरन नहीं माने, ए लाला दे पंजारे वो शाला मुसाफिर कोई ना थी वे कख किना थी भारे, वो ताड़ी मार उड़ाना बाहो असिया पे उड़न आ रे। काफिला टुरिया जा रहा, एक बाजार च गुजरे ते लोग कोठे ते चढ़ के तमाशा देख रहे, किसी ने खजूरां ते छुहारे सट्टे। एक खजूर आके ना ते सैयदा सकीना दी गोद च डिगी। लोगों कई दिनों दी हुसैन दी भुखी बेटी खजूर जब गोद च डिगी ना, वो निकी जी बच्ची ने खजूर उठा के मुंह च डाली। सैयदा ज़ैनब ने मुंह च उंगली डाल के ना ते खजूर निकाल ली। फरमा दिया ना नहीं सकीना किधरे सदका ही ना होवे, असी सैयदादियां साढ़े ते सदका हराम है, क्योंकि सारा जग ते साढ़े सदके ते पल दे। फरमाया नीति है जिथे इन्ने दिन सबर कर लिए, दो घड़ियां होर सबर कर जा,
قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر پکا کے بڑھدی رہے گی مسلمانوں میں کیڑا رنگ دے امام زین العابدین روندے کدے باپ دے چہرے والے ویکھ دے کدے پیچھے ویکھ دے ایک بی بی آ کے نا تو سیدہ زینب نے فرما دیا زینب رو نا تو بھی زینب تیرا ویر بھی شہید ہویا نا تیرا ویر بھی بچھڑیا تے ایک یوسف علیہ السلام دی بہن بھی او دا نا بھی زینب سی او دا بھی ویر بچھڑیا سی تیرا بھی ویر بچھڑیا نہ رو سیدہ زینب فرما دیا او بھی زینب سی تے ماں بھی زینب ویر ہوتا بھی بچھڑیا تے ویر میرا بھی بچھڑیا پر او دے تے 12 ویر سن میرا حسین آپ فرما دیا تینوں اے نہیں پتا 40 سالاں بعد اس زینب دا ویر تے پھر مل پیا سی آپ فرما لگیا نہیں بی بی منہ تسلیاں دینا والی ہے فرما دیا نے 40 سالاں پچھوں یوسف اے مل پیا باپ دے بھائیاں پر روز قیامت کی کر دے گیا اے میرا ویر جدائیاں ایک بابا یا کہ زین العابدین کہنے لگا پترا رونا تو کلا کیا دینی بنے رب دا نبی یوسف بھی کیا دی بنے آسی پترا او دے بلوے کے چپ کر جاؤ زین العابدین فرماؤن لگے بابا انہوں کی پتہ ہے میں کیوں پیارونا اللہ دے قرآن نے فرمایا کہ یعقوب دے کہ یوسف بچھڑے آؤ یعقوب نہ روئے یعقوب دیا تھا دی بینائی چلی گئی اللہ نے فرمایا من الحزن اللہ دے نبی دیا رو رو کے اکھیاں چلیاں گئیاں فرمایا ہوتا ایک یوسف گیا سی میرے سارے یوسف ٹر گئے نے فرمایا دس بابا رواں میں کیوں نہ آپ فرمان لگے بابا ایک قید یوسف دی ایک قید عابد دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں جوانو کربلا تو ظالم پہلے رسول اللہ دیا بیٹیاں نو قیدی بنا کے تے کوفے ول لے کے گئے کہ پہلے ابن زیاد دے دربار چ پیش کیتا جائے جدو آیا نا کوفے دا بازار تے سیدہ زینب رک گئی ٹر دیاں نہیں یزیدی ظالم فوجی 750 فوجی ان ظالمان نے رسول اللہ دیا بیٹیاں تے پہرے دار نال ٹورے نوجوانوں 350 ایک طرف تے 350 یا 400 ایک طرف انہیں چند افراد دے واسطے ان ظالمان نے اتنے فوجی کھڑے کیتے ابن زیاد نے ظالم نے اعلان کر دیتا کہ باغی آ رہے نے معاذ اللہ حکومت دے باغی انہیں نہیں لوگاں نو دسیا کہ یہ تو حسین آ رہے نے انہاں دیاں بیٹیاں نے جنہاں دے گھر قرآن نازل ہوندا رہے انہیں آکھیا کوٹھیاں تے چڑھو تماشا ویکھو میں لوگاں نو دساں کہ جڑے یزید دی حکومت نہ بغاوت کریں گے انہاں دے نال اسی کیڑا سلوک کریں گے لوگ کوفے دے کوٹھے تے چڑھ گئے انہاں نو تے پتہ ہی نہیں کہ امام حسین تے آپ دے رفقا آ رہے ہیں انہاں ظالماں نے کوفے دی گلیاں چ اعلان کیتا کہ حکومت دے باغی آ رہے ہیں قیدی بنا کے لے جا رہے جڑے ویلے کوفے دے بازار چ گزرن لگے سیدہ زینب رک گئیاں امام زین العابدین قریب آئے تے آکھیا پھپھو چلدی کیوں نہیں فرما پترا ایکو ویلا سی جدو میرے بابا علی خلیفہ بنے تے آپ نے خلافت دے دور وچ مدینہ چھڑ کے تے کوفے نو دار الخلافہ بنایا تے انہاں گلیاں چ میں اپنے ابو علی دے نال شہزادی بن کے گزری سا اج وہی گلیاں نے وہی لوگ نے تے وہی زینب انہاں گلیاں چ میں کدے شہزادی بن کے گزری سا اج قیدی بن کے کیویں گزراں زین العابدین نے عرض کی پھپھو اماں ادو بھی اسی صابر ساں تے اج بھی اسی صابر ہاں
سیدہ زینب جدو ویلے کوفے دیا انہاں گلیاں چ انہاں گیٹ تے بازاراں چ گزریاں نا جدو کدے شہزادی بن کے گزریاں سن تے کوفے دیا عورتاں نے پھلاں دیاں پتیاں نال شہزادی دا استقبال کیتا. اج ظالم اسے زینب نو انہاں گلیاں وچ قیدی بنا کے گزارے. سیدہ زینب دا قافلہ جدو گزریا تے کمائی وڈیری سکی روٹی دے 2 ٹکر لگے آئی. سینے تے ہاتھ رکھ کے سنیا جائے مائی نے سیدہ زینب نے روٹی دے ٹکر دے کے پیش کیتے تے کہنے لگی بیٹی تو قیدن بھی لگنی ہے تے پردیسن بھی لگنی ہے تے پکھی بھی لگنی ہے روٹی کھا لے. سیدہ زینب نے جدو روٹی وال ویکھیا تے موٹے موٹے اتھرو اکھاں چائے. یہ او زینب جڑی مدینے دی سب تو امیر عورت سی جدا شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر تاجر سے. او دیڑی مدینے چ اینی سخاوت کر دی سی کہ امام حسین ورگے سخی نے بھی ایک دن آکھیا باجی زینب تھوڑی سخاوت کریا کر کو بچیاں لی بھی جوڑ کے رکھ. تے زہرا دی بیٹی نے فرمایا ویرا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے دے. او زینب جڑی آپ ونڈن والی سی جدو بازار چمائی سکھی روٹی دے ٹکر کے کیتے نا سیدہ زینب رو کے تے روٹی دے ٹکر پیچھے کر کے فرمان لگی اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں. اماں ویکھے کدھر صدقہ تے نہیں. مائی نے نا سیدہ زینب وال بڑی حیرت نال ویکھیا تے کہنے لگی نہیں بیٹی تو کون ہے. آپ فرما دی اماں کیوں پوچھنی ہے. تے مائی کہنے لگی نہیں دھیے میں نے تیرے بچو نا مدینے والی فاطمہ دی خوشبو پیان دیا. اج انہیں مہینے دے بعد پردیساں چ ماں دا نام سنیا نا سیدہ زینب دھاڑا مار کے رو پئیاں. فرمایا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے. مائی کہنے لگی نہیں دیئے جدو میں جوان سما مدینے بس دی رہی ہوں اے نبی دی بیٹی زہرا دے گھر نوکرانی رہی ہوں. ایک دن میں نبی دی بیٹی فاطمہ دے کول بیٹھی ساؤں تے سیدہ نے فرمایا اماں کتھوں دی رہن والی ہیں. میں کہا سیدہ میں کوفے دی رہن والی ہوں. کہ نبی دی بیٹی نے کہا اماں کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں چک قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو بھوک لگی ہوئے گی کھانا کھلا دیویں. کہ دھیا جو میرے کل کھانا تے کوئی نہیں پر میں سکی روٹی دے ٹکر لے آئی ہوں. میں نبی دی بیٹی دے گھر کام کر دی رہی ہوں. فرمایا اماں اس ویلے دی کو گل سنا دے. مائی کہنے لگی نہیں دھیے کی دساں میں نبی دی بیٹی زہرا دے گھر کام کر دی رہی ہوں. انہاں دنوں چ نبی دی ایک بیٹی دی بیٹی سی او دا نام زینب سی. میں زہرا دی بیٹی نو لوریاں دیندی رہی ہوں. سیدہ زینب رو کے فرمان لگیاں اماں دھیان نال ویکھ لے میں نبی دی آئی بیٹی زینب میں زہرا دی بیٹی زینب جنہوں لوریاں دیندی رہی ہیں. مائی نے قدم پھڑ لے کہن لگی ربا مینوں اج دا دن کیوں بکھایا ہی مینوں موت دے دیندا جنہ دا نام کدے لوگاں بازاراں چ نہیں سی لے آؤ. کہ ظالم انہاں نبی دیاں پردہ دار بیٹیاں اج قیدی بنا کے بازاراں چ لے آئے نے. قدم پھڑ کے کہن لگی سیدہ جاندی واری دعا کری جاؤ. سیدہ زینب نے ہاتھ چکے عرض کیتی یا اللہ اس مائی نے پردیساں چ سانوں اپنا پرونا بنایا ہے قیامت دیاڑے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں. نوجوانوں ملک جنہ تھی شرما کریں دے تے رب کریں پڑے آیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں. وقت ختم ہو گیا مگر بات اجے بے شمار ساری طویل ہے. ابن سعد ابن زیاد دے دربار چ جدو کوفے قافلہ پہنچیا نا اس ظالم نے آکھیا زین العابدین نو بھی شہید کرو. سیدہ زینب فرما لگیاں وے ظالمہ اکو ہی بچیا ہے ہن تک تے میں چپ رہی ہوں پر جے کسے حسین دے پتر نو ہاتھ لگایا نا
मैनू नहीं पता क़यामत कदों आनी है, पर इंज दी बद दुआ करांगी अज ही क़यामत आ जाएगी। इन्हें ज़ैनुल आबिदीन ने छोड़ दिता, आख्या इन्हों मुल्क शाम यजीद दे दरबार छोड़ो। कूफे तो शाम तक दमिश्क का सफ़र 600 मील सी। कितना? 600 मील। पर ये जालम उल्टे रस्तियां तो लैके गए, ये सफ़र तकरीबन मुअर्रिखीन लिखते हैं 800 मील का बन गया। कूफे तो रसूलुल्लाह दियां बेटियां फिर ऊँटां ते बिठाया ते 800 मील का सफ़र पहाड़ां ते जंगलों च करा के बेशुमार वाक़यात रस्ते च गुजरे, यजीद दे दरबार च पहुँच गए। फिर कदे वाक़यात अर्ज करांगा। यजीद ने हजरत इमाम हुसैन दे होंटां ते छड़ी मारी। एक सहाबी रसूल बैठे सन, तड़प के फरमान लगे, ना मार जालिमा, इन्हां होंटां नूं मैं नबी नूं चुमदियां वेखिया। कहने लगा तू सहाबी ना होंदो मैं तेरे टुकड़े कर दिंदा। फरमाया सहाबी दा अदब करना है ते ओदा करदा ही नहीं जिहड़ा मुहम्मद दे मोढियां ते खेड के जवान होया।